الحمد لله، الحمد لله رب العالمين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رضي الله عنهم ورضوا عنه. آمنت بالله، صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ جیندا ایہہ عقیدہ اے، میں جدوں وی درود پڑھاں، جتھے وی پڑھاں، میرا مدینے والا سندا اے، درود سندا اے، سلام دا جواب دیندا اے، اوہ بندہ اچی پڑھے گا۔ نہیں پڑھے۔ سنو بھئی سنو، میرے کریم نبی نے فرمایا اے، جیہڑا بندہ میری ذات تے درود پڑھدا اے، عزرائیل درود پڑھن والے دی روح انج قبض کرے گا جنج اوہ نبیاں دی روح قبض کردا اے۔ میرے مصطفیٰ دا فرمان، جس بندے نے میری ذات تے درود پڑھیا، پل صراط تے جدوں لنگھن دا ویلا آئے گا، جبریل فرشتیاں دا سردار تھلے پر وچھا جائے گا۔ میرے کریم آقا نے فرمایا، جن نے ساڈی ذات اتے درود پڑھیا، فرشتہ ملک الموت اوہدی روح بعد وچ قبض کردا اے، پہلوں اوہنوں اوہدا جنت وچ محل وکھا دتا جاندا اے۔ سبحان اللہ دی چھل نہیں آئی، ہالی وی نہیں آئی تے سن تے درود پاک دی عادت اپنا لے۔ روزانہ دی اک تسبیح کڈھیا کر، مشکلاں وی حل ہو جان گیاں، پریشانیاں وی حل ہو جان گیاں، چہرے تے رونق وی آ جائے گی، سینے دی کدورت وی دور ہو جائے گی، مدینے دی حاضری وی نصیب ہو جائے گی۔ سوہنیا آقا کیویں؟ میرے آقا نے فرمایا، جیہڑا ساڈی ذات اتے درود و سلام پڑھدا اے، اینی چھیتی ٹھنڈا پانی اگ نہیں بجھاندا، جنی چھیتی درود پڑھن والے دے رب گناہ مٹا دیندا اے۔ تاجدار مدینہ دا کلمہ پڑھن والیو، میرے مصطفیٰ دی ذات تے درود و سلام پڑھن دی واری آوے، بھاویں کریم آقا علیہ الصلوٰۃ والسلام، مدنی آقا دی ذات بابرکت اتے درود و سلام پڑھن دی واری آوے، چاہے رب سوہنے دا ذکر سن کے، کریم نبی دا ذکر سن کے، مصطفیٰ دے صحابہ دا ذکر سن کے، علماء دا چہرہ تک کے، رب دے گھر دے وچ بہہ کے، سینے نوں ٹھار کے، زبان نوں لا کے، ہتھاں نوں چک کے، جدوں توں سبحان اللہ آکھیں گا تے فیر ایہہ عقیدہ رکھ، رب تینوں بوقت موت یار دا کلمہ وی عطا کرے گا، محمد دا دیدار وی عطا کرے گا۔ مری پئی کدھر کی پئی، کیہڑی کیلی پئی؟ اچی آکھ ذرا سبحان اللہ۔ قبلہ شاہ صاحب دی میں ڈیوٹی لائی سی میلاد مصطفیٰ، پر اوہناں تہانوں سیر سارے موضوعاں دی کرا چھڈی۔ کیوں جی قاری خلیل صاحب؟ سارے موضوعاں دی اوہناں تہانوں سیر کرا چھڈی اے۔ تے میں حاضری پیش کرنی اے حضرت جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ قبلہ قاری خلیل احمد نوری صاحب بدھوکی توں تشریف لے کے اور بڑے ماشاءاللہ دل نشین خطیب نیں۔ آپ دی ڈیوٹی ہے کہ آپ نے شان حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرنی۔ حاجی ولایت صاحب، حاجی رزاق صاحب، دیگر ساتھیو، ایس دور دے اندر میرے مصطفیٰ دے اصحاب اتے بڑے بڑے کتے بکواس پئے کردے نیں، بڑے بڑے ظالم بکواس پئے کردے نیں، بند کمریاں وچ بہہ کے، نیٹ اتے بہہ کے، یوٹیوب دے اتے بہہ کے میرے مصطفیٰ دے اصحاب دے بارے، قاری محمود صاحب، ایتھوں تک لفظ بولے گئے نیں کہ ابو بکر تے حضرت عمر دا تے اسلام ہی ثابت نہیں۔ کافر تک اوہناں نوں آکھیا گیا۔ تے اج میں ایہہ دسنا اے پیارے سنیو، نوجوانو، بزرگو، ساتھیو، عاشقان رسول، کسے دی گل سن کے، موبائل تے کلپ ویکھ کے کسے دے پچھے نہیں لگنا۔ یا رب دے قرآن دے پچھے لگنا اے یا محمد دے فرمان دے پچھے لگنا اے۔ میں تینوں اج ایہی پیغام دینا ہے کہ جیہڑا بندہ ایہہ آکھے کہ حضرت ابوبکر صدیق انج تے انج، آ میں تینوں دساں کہ ابوبکر دا شان رب نے کڈا اچا بنایا ہے۔ پہلی حدیث میں تیرے دامن چ رکھنی ہے، بڑی ہولی جی کر کے، آہستہ جی آواز نال، تاکہ ذوق بنے، گل دا مزہ فیر ای اے۔ انشاءاللہ 9:30 میری تقریر ختم ہو جائے، کوئی لما چوڑا بیان نہیں۔ اوہ تے شاہ صاحب کوئی 10، 15، 20 منٹ اتے لے گئے نیں، تے انشاءاللہ ادھا گھنٹہ ہی بیان قاری صاحب دا ہوئے گا۔ اچی آکھاں ذرا سبحان اللہ۔ حضرت جناب ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مدینہ پاک دی گلی چوں آندے ہوندے سن نا، جس گلی وچوں وی حضرت ابوبکر صدیق آندے سن، حضرت بلال حبشی دی جے پے جاندی سی نا نظر، جتھے حضرت بلال نے ابوبکر نوں ویکھ لینا، کھلو جانا، ہتھ بنھ لینے، نظراں جھکا لینیاں۔ کون بندہ کھلو کے ہتھ بنھدا ہے، انج ہو جاندا ہے؟ جیہڑا کعبے دی چھت اتے چڑھ کے اذان آکھے۔ ذوق نہیں بندا پیا۔ جتھے وی ٹاکرا، قاری ابراہیم صاحب، علماء ساڈے سر دا تاج نیں، اگے تشریف لے کے آؤ۔ حاجی رزاق صاحب دے تسی گوانڈھی جے تے سویرے انہاں تہانوں چھڈنا کوئی نہیں، بھئی میرے گھر وی تساں پچھاں پا چھڈیا۔ اگے تشریف لے کے آؤ۔ حضرات توجہ، جتھے وی حضرت ابوبکر صدیق نوں بلال حبشی ویکھ لیندے، رک جاندے، بھائی عارف صاحب، ہتھ بنھ لیندے، نظراں جھکا لیندے۔ جتھے وی ٹاکرا ہو جائے، جتھے وی نظر پے جائے۔ پچھن والیاں پچھیا، بلال، یار ایہہ کی کم کرنا ایں؟ ابوبکر صدیق نوں ویہندیاں ہی تیرے قدم رک جاندے نیں، ہتھ بنھ لینا ایں، نظراں جھکا لینا ایں۔ آئے ہائے ہائے، میں صدقے جاواں بلال تیرے جملے توں۔ حضرت بلال نے آکھیا، اے میں پتہ کیوں کھلونا؟ اور میں پتہ اے ابوبکر دا ادب کیوں کرنا؟ ابوبکر صدیق دیاں نیکیاں وچوں اک نیکی بلال اے۔ ابوبکر صدیق دیاں نیکیاں وچوں اک نیکی۔ تے بلال نوں خریدیا کنے سی؟ آزاد کنے کروایا سی؟ منہ منگی قیمت کنے دتی سی؟ حضرت سیدنا بلال حبشی نوں خریدن والے حضرت سیدنا ابوبکر صدیق۔ ہن ایہہ گل سمجھ آ گئی بھئی جنہاں ایڈی شان والا جنا ہووے، جندی اک نیکی حضرت بلال حبشی ہووے، اوہدیاں باقیاں نیکیاں دا کی عالم ہوئے گا؟ آ تاجدار مدینہ دا کلمہ پڑھن والیا، کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دے پیارے پیارے یار حضرت جناب ابوبکر صدیق دا رب نے مرتبہ کڈا بلند بنایا اے۔ ابوبکر صدیق دیاں شاناں رب نے کنیاں بلند فرمائیاں نیں۔ اج کوئی نیٹ تے بہہ کے کتا بکواس کرے، میرے کریم نبی دے صحابہ دی ذات اتے حملہ کرے، اساں حملہ ہون نہیں دینا۔ اساں دسنا اے نبی دے چوں یاراں دا شان رب نے کل زمانے دے لوکاں نالوں اچا بنا چھڈیا۔ حضرت جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ دوم کعبۃ اللہ دا طواف کردے پئے نیں، لوکی وی کعبۃ اللہ دا طواف کردے پئے نیں۔ امیر المومنین حضرت عمر فاروق وی طواف کردے نیں۔ طواف کر کے حضرت عمر بن خطاب نے کعبۃ اللہ دے نال کنڈ لا لئی۔ کنڈ لا کے حضرت عمر فاروق نے کعبۃ اللہ دا غلاف پھڑ لیا اے۔ غلاف کعبۃ اللہ دا پھڑیا۔ حضرت عمر فاروق اچی اچی رون لگ پئے نیں۔ روندیاں روندیاں حضرت عمر فاروق نے آکھیا، اللہ، کاش مینوں عمر فاروق نہ بناندا، کاش مینوں عمر فاروق نہ بناندا، کاش مینوں عمر بن خطاب نہ بناندا، کاش مینوں مومناں دا امیر نہ بناندا۔ طواف کرن والے لوکی رک گئے نیں۔ حضرت عمر فاروق دی گل سن کے سارے حیران ہو گئے۔ جناب امیر المومنین، نبی دا یار بنیا اے، مسلماناں دا خلیفہ بنیا اے، 22 لکھ مربع میل تے حکومت پیا کردا اے، بڑے بڑے صحابی تیرے انڈر کم پئے کردے نیں۔ رب نے مومناں دا امیر بنا چھڈیا اے، رب نے عمر فاروق بنا چھڈیا اے، رب نے عمر بن خطاب وی بنایا اے۔ تسی ایہہ کیہو جہی دعا پئے کردے او؟ اللہ مینوں عمر نہ بناندا، اللہ مینوں فاروق اعظم نہ بناندا۔ اینا کجھ بن گئے او، فیر وی اوہدی بارگاہ وچ شکوہ پئے کردے او۔ جے ایہہ نہیں بننا چاہندے سی، فیر دسو کی بننا چاہندے او؟ حضرت عمر فاروق نے آکھیا، اوئے کعبے دا طواف کرن والیو، عمر فاروق دے دل دی تمنا اے، اے میرے اللہ، مینوں عمر عمر فاروق نہ بناندا، مینوں ابوبکر دے سینے دا اک وال بنا دیندا۔ سمجھ وی آ رہی کہ ایویں اندھے بھائی؟ سبحان اللہ۔ جے سپیکر دے آواز تے کوئی مسئلہ ہے تاں آپاں وادھا گھاٹا کر لینے۔ سمجھ آ رہی؟ مینوں حضرت ابوبکر صدیق دے سینے دا اک وال بنا دیندا۔ جیہدے سینے دا وال بنن دی طلب حضرت عمر فاروق پئے رکھدے نیں، اس ابوبکر دا کی مقام ہویا؟ اس حضرت ابوبکر صدیق دے شان دا عالم۔ بولو، آوے فیر شعر۔ بکواس کردے نیں ظالم زمانے دے کتے نیٹ تے بہہ کے۔ اسی تے آہنے آں، زبان ہی کوئی نہیں بنی جیہڑے ویلے ابوبکر صدیق دا ذکر بیان کر سکے۔ بیاں ہو کس زباں سے مرتبہ صدیق اکبر کا، بیاں ہو کس زباں سے مرتبہ صدیق اکبر کا، ہے یار غار خدا کا یار صدیق اکبر کا، ہے یار غار خدا کا یار صدیق اکبر کا۔ تاجدار مدینہ دا کلمہ پڑھن والے، کون ہے ابوبکر صدیق؟ اج گل پلے بنھ لے، اج اس گل نوں دل دی تختی دے اُتے لکھ لے، گھر جا کے اپنے اہل خانہ نوں وی سمجھا دیویں۔ نبی کریم دے یاراں دے نال پیار کردیاں رہنا ہے، نبی کریم دی آل نال پیار کردیاں رہنا ہے۔ جنت دی ابتدا دے وچ اک فرشتہ بیٹھا ہے، رب کائنات دی بارگاہ وچ عرض کردا، اللہ کریما، اج میں تیری جنت دی انتہا ویکھنا چاہنا واں، اج تیری جنت دا اینڈ ویکھنا چاہنا واں۔ اللہ کریم نے فرمایا، جا، تینوں اجازت دتی اے۔ ایہہ فرشتہ اڈدا ہے، پرواز کردا ہے، 10,000 سال تک اڈدا رہیا، اڈدا رہیا، اڈدا رہیا، پرواز کردا رہیا۔ اللہ دی بارگاہ چ عرض کردا، اللہ، جنت the end آ گیا اے۔ اللہ کریم نے فرمایا، نہیں آیا۔ 20,000 سال تک پرواز کردا رہیا، اڈدا رہیا۔ اللہ کریما، جنت the end والا حصہ آ گیا اے۔ اللہ کریم نے فرمایا، نہیں آیا۔ 30,000 سال اک فرشتہ اڈدا رہیا۔ اللہ، جنت the end آ گیا اے۔ اللہ کریم نے فرمایا، نہیں آیا۔ 40,000 سال تک اک فرشتہ پرواز کرے، فیر رب نوں پچھے، جنت the end آ گیا اے؟ رب آکھے، نہیں آیا۔ 50,000 سال تک پرواز کرے، فرشتہ آکھے، مولا، میں تھک گیا واں، جنت the end آ گیا اے؟ رب آکھے، نہیں اوئے، حالی تے ابوبکر دا محل ہی نہیں مکیا اے۔ حالی تے ابوبکر صدیق دا ہی محل نہیں مکیا۔ ہن تسی ڈنڈی پئے ماردے، ہن تہاڈا گلا بیٹھا اے، خطیب دا نہیں بیٹھا۔ ہتھ چک کے آکھو سبحان اللہ۔ ایہہ حضرت جناب ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ۔ مدینہ پاک دی سرزمین ہووے تے دو بندے مدینے دی گلی چ آندے پئے سی۔ انہاں نوں پے گیا کتا، کتا پے گیا انہاں دیاں ٹنگاں نوں، تے کتے نے انہاں دیاں ٹنگاں انہاں دوواں دیاں چیر دتیاں، چیر پھاڑ کر دتا۔ اوہ دوویں بندے سرکار دی بارگاہ چ آ گئے۔ اے اللہ دے نبی، اللہ دے رسول، پیارے آقا، سانوں مدینے شریف دی گلی چ آندیاں کتا پے گیا اے تے لتاں ہی ساڈیاں چیر دتیاں نیں۔ میرے آقا نے فرمایا، اچھا، ساڈے کول آئے ہوئے مہماناں نوں کتا پے گیا، چلو اسی جا کے اوہنوں پچھ لینے آں، انہاں نوں کیوں وڈھیا اے؟ تے فیر جیندا جیندا عقیدہ نا، میرے نبی ساریاں بولیاں جاندے سی، اچی آکھے ذرا سبحان اللہ۔ سرکار نے فرمایا، ہاں بھئی مدینے دے کتے، حاضر ہو جا۔ سرکار دی بارگاہ چ آ گیا، دماں ہلاندا ہلاندا بہہ گیا۔ فرمایا، انہاں نوں کیوں وڈھیا ای؟ انہاں نوں کیوں کٹیا ای؟ کتا رب دی بارگاہ چ آہندا، اللہ سوہنیا، اج زبان دے، تیرے نبی دی وی شان بیان کراں، تیرے صدیق دی وی شان بیان کراں۔ تاجدار مدینہ دا کلمہ پڑھن والیو، مدینہ پاک دی گلی وچ دو بندے آندے پئے ہون، کتا انہاں دیاں ٹنگاں نوں پے جاوے، کتے نے انہاں دیاں ٹنگاں نوں کٹ لیا۔ نبی پاک دی بارگاہ وچ شکایت کردے، سوہنیا، تہاڈے مدینے دا کتا سانوں پے گیا، لتاں ہی ساڈیاں چیر پاڑ دتیاں نیں۔ میرے کریم نبی نے کتے نوں بلا کے پچھیا، یہی ہے کہ نہیں ہیگی؟ کتا بول کے رب دی بارگاہ چ عرض کردا، یا اللہ، مینوں زبان دے، تیرے نبی دی وی شان بیان کراں، تیرے ابوبکر دی وی شان بیان کراں۔ کتا فصیح عربی زبان وچ بولیا، بول کے آہندا، سوہنیا، اج تک میں کسے نوں وڈھیا نہیں۔ ایہہ ابوبکر دے خلاف بھونکدے پئے سی۔ میں انہاں نوں دسیا، ابوبکر نوں نہ گلاں کرو، میں تہاڈیاں ٹنگاں وڈھ دیاں گا۔ میرے آقا نے فرمایا، ہاں بھئی دسو، ایہہ گل کیتی جے؟ انہاں کناں نوں ہتھ لا کے آکھیا، ہاں سوہنیا، اساں ابوبکر دے خلاف گلاں پئے کردے ساں، کتا ساڈیاں ٹنگاں نوں اودوں ہی پیا اے۔ اج اسی توبہ کرنے آں، کدی ابوبکر نوں برا نہیں آکھاں گے۔ میرے کریم نبی نے فرمایا، جنھے ابوبکر نوں برا آکھیا، میں محمد اوہدے تے ناراض ہاں، میرا رب وی اوہدے تے ناراض اے۔ اوئے ابوبکر نوں برا نہ آکھو، ابوبکر نال پیار کرو، کیونکہ قیامت والے دن جنھے سچے ہون گے، ابوبکر دے نال ہون گے، جنھے رب توں ڈرن والے ہون گے، عمر فاروق دے نال ہون گے، جنھے حضرت حیا کرن والے ہون گے، عثمان غنی دے نال ہون گے، جنھے سخی بندے ہون گے، علی دے نال ہون۔ جنھے سخی ہون گے حضرت علی دے۔ بیاں ہو کس زباں سے مرتبہ صدیق اکبر کا، ہے یار غار خدا کا یار صدیق اکبر کا۔ قیامت والے دن اعمال تلنے نیں، نامہ اعمال تولیا جانا نا، نیکیاں تاں کرنے آں، نمازاں تاں پڑھنے آں، علماء دی خدمت تاں کرنے آں، علماء دی خدمت دین دی خدمت ہے۔ قیامت والے دن نیکیاں تلیاں جانیاں، نامہ اعمال تولیا جائے گا۔ میرے کریم نبی نے فرمایا، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ راوی نیں، آپ فرماندے نیں، میرے مدنی آقا نے فرمایا، قیامت والے دن کنڈے دے اک پلڑے وچ، حاجی رزاق صاحب، کنڈے دے اک پلڑے وچ حضرت ابوبکر صدیق دا نامہ اعمال رکھیا جائے، کنڈے دے دوسرے پلڑے وچ آدم علیہ السلام توں لے کے قیامت دے آخری بندے تک دا نامہ اعمال رکھیا جائے۔ جس پلڑے وچ میرے ابوبکر دا نامہ اعمال ہوئے گا، اوہ پلہ بھاری ہو جائے گا۔ توں کیویں آکھیں حضرت ابوبکر صدیق نوں فلاں فلاں الفاظ بولے؟ ساڈی تے زبان وی اجازت نہیں دیندی، ساڈے تے لباں تے وی اوہ جملے نہیں آندے۔ کیسا عجیب دور آ گیا، حضور دے صحابہ تے طعن کردے نیں، بکواس کردے نیں، انہاں دی شان اندر گستاخی کردے نیں۔ میرے کریم مدنی آقا نے فرمایا، یاد رکھیا جے، میرے اصحاب آسمان دے تاریاں دی مانند نیں۔ میرے اصحاب آسمان دے تاریاں دی طرح نیں۔ اصحاب رسول نجم ہیں اور ناؤ ہے عترت رسول اللہ کی۔ سیدی اعلیٰ حضرت دی آواز آئی۔ آپ نے فرمایا، مصطفیٰ دی آل نال وی پیار کرو، مصطفیٰ دے اصحاب نال وی پیار کرو، ڈبے بیڑے رب تار چھڈے گا۔ ڈبے بیڑے رب۔ نبی پاک دی آل دی اک گل کریے تے ٹائم قریب قریب ہو گیا، بقایا میں خیال 10 یا 11 منٹ رہ گئے نیں۔ چیکیا ہاں ذرا، سبحان اللہ۔ تاجدار مدینہ دا کلمہ پڑھن والے، میرے مدنی آقا دے اصحاب نال وی پیار کرو، میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دی آل نال وی پیار کرو۔ مدینے دے تاجدار دا سچا تے سچا فرمان ہے۔ میرے مدنی آقا نے فرمایا، جن نے میرے حضرت ابوبکر نال پیار کیتا، جن نے میرے حضرت عمر نال پیار کیتا، جن نے حضرت عثمان نال پیار کیتا، جن نے حضرت علی نال پیار کیتا، جن نے حسن نال پیار کیتا، جن نے حسین نال پیار کیتا، سوکھا کر کے جملہ تیری جھولی چ رکھ دیواں۔ میرے کریم نبی نے فرمایا، میرے صحابہ نال وی پیار کرو، میرے آل نال وی پیار کرو، نبی کریم دے گھر والیاں نال وی منو، نبی کریم دے در والیاں نال وی پیار کرو۔ جیہڑا بندہ دنیا تے نبی دے یاراں نال، نبی دے گھر والیاں نال پیار کرے گا، جیہڑا دنیا تے انہاں دی عزت کرے گا، رب قیامت والے دن انہاں دیاں عزتاں ودھا دے گا۔ اللہ قیامت والے دن انہاں دیاں عزتاں۔ تے سبحان اللہ وی پیار دی نشانی ہے بھئی سانوں سن کے سواد آیا ہے۔ رب قیامت والے دن انہاں دی عزت وچ اضافہ فرما دے گا، جنہاں یاراں نال پیار کیتا تے مصطفیٰ دے گھر والیاں نال پیار کیتا۔ مصطفیٰ دے گھر والیاں نال۔ اک پکے سید، سچے سید، سید وارث شاہ نے چونہہ یاراں نوں بڑے اپنے عشق دے ترازو اندر تول کے دسیا کہ نبی دے چونہہ یاراں دا مقام کی ہے۔ تاجدار مدینہ دا کلمہ پڑھن والے، پیر سید وارث شاہ فرماندے نیں، چارے یار رسول دے چار گوہر، سبھا اک تھیں اک چرندڑے نی۔ ابوبکر، عمر، عثمان، علی، آپو اپنے گنی سہندڑے نی۔ تے جنہاں شک انہاں وچ کجھ جاتا، تے اودھروں حضور دے گندڑے نی۔ وارث شاہ مدد چار یار والی، ربا بخش فعل میرے جو مندڑے۔ نبی پاک دے یاراں دا بکواس۔ میرے مصطفیٰ نے فرمایا ہے، جے توں میرے اصحاب نال پیار نہ کیتا تے میں مصطفیٰ نے قیامت والے دن تیری شفاعت ہی نہیں فرمانی۔ اصحاب رسول نجم ہیں اور ناؤ ہے عترت رسول اللہ کی۔ اہل بیت نال وی پیار کر تے نبی پاک دے یاراں نال، جو رب نے قرآن چ کہہ تا۔ قاری محمود صاحب، رضی اللہ عنہم ورضوا عنہ، اور میں رب انہاں اتے راضی ہاں، ایہہ رب اتے راضی نیں۔ صاحب، تسی رب اتے کیویں راضی ہو؟ فرمایا، اسی رب دی عطا اتے راضی ہاں، اوہنے سانوں مصطفیٰ دا غلام بنا چھڈیا۔ اے اللہ، توں انہاں تے کیوں راضی ہیں؟ فرمایا، میں انہاں تے راضی ہاں، انہاں میرے مصطفیٰ دا کلمہ پڑھیا ہے، مصطفیٰ دا ساتھ دتا ہے، میرے نبی نوں منیا ہے، نبی دی خاطر ماراں کھادیاں نیں، نبی دی خاطر تن، من، دھن، جان، مال، اولاد، ہر شے قربان کیتی ہے، وطن قربان کیتا ہے، جان قربان کیتی، جائیداداں قربان کیتیاں نیں، جاناں دے نذرانے پیش کیتے نیں۔ میرا یار انہاں اتے راضی ہو گیا ہے، میں یار دی خاطر رب وی راضی ہو گیا۔ میں رب وی انہاں اتے، کنہاں اتے؟ اصحاب اتے۔ نبی پاک دے صحابی کون ہوندا ہے؟ جن نے مصطفیٰ نوں ویکھیا ہووے، مصطفیٰ نوں ویکھیا ہووے تے خاتمہ ایمان دی حالت وچ ہویا ہووے، او بن جاندا ہے مصطفیٰ دا صحابی۔ پر میں ساری کائنات دے لوگ مل کے سونا خیرات رب دی راہ تے خرچ کرن، میرا صحابی اک مٹھی جوں خرچ کرے رب دی راہ تے، اک مٹھی جوں دا وزن رب دی بارگاہ چ زیادہ ہوئے گا۔ کیوں؟ ایہہ مصطفیٰ دا صحابی اے، ایہنے مدینے دے تاجدار دا دیدار کیتا ہویا ہے۔ مدنی آقا دا، بولو، دیدار کیتا ہویا ہے۔ حضرت ابوبکر صدیق واحد او ہستی ہے جن نے مکے توں مدینے تک دا سفر مدینے والے دے نال کیتا ہے، آمنہ دے لال دے نال کیتا ہے۔ غار ہووے غار، کائنات اندر دو ہستیاں پیدا ہوئیاں جے۔ اک حضرت ابوبکر صدیق ہے جن نے محمد نوں موڈھیاں تے چکیا ہے، دوجا علی ہے جنوں مصطفیٰ نے موڈھیاں اتے چکیا ہے، جنوں مصطفیٰ نے اپنے موڈھیاں تے بٹھا کے دسیا کہ علی دا مقام کی اے۔ صدیق نے مصطفیٰ نوں موڈھیاں تے بٹھا کے دسیا اے کہ صدیق نوں مصطفیٰ نال پیار کنا اے۔ بس کر دئیے؟ بولو سبحان اللہ۔ 5 منٹ میرے، چلو 1 منٹ گھٹا دینے آں، 4 منٹ باقی رہ گئے۔ اچی آکھو سبحان اللہ۔ چونہہ یاراں دے ناں دے کنے رہ گئے نیں؟ یار کنے نیں؟ او بولو تے سہی۔ تے منٹ کنے نیں مگر؟ 4۔ اک حدیث پاک تیرے دامن چ رکھنا تاکہ تیرا ایمان تازہ ہو۔ مدنی آقا نال پیار کرن والیو، میرے مصطفیٰ نے اپنے صحابہ نال بڑا پیار فرمایا۔ آمنہ دے لال نے جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نوں نال لیا، مکے توں مدینے دا سفر اے۔ مقام قبا تے جدوں اللہ دے محبوب پہنچے نیں تے مدینے والیاں اگوں آ کے استقبال کیتا کجھ لوکاں نے۔ ہن ابو بکر صدیق مصطفیٰ دے رنگ وچ رنگیا ہویا سی، جویں دا مصطفیٰ دا لباس اوویں دا ہی ابو بکر دا لباس، جویں دا چہرہ میرے مصطفیٰ دا اوویں ہی حضرت ابو بکر صدیق نے اپنا چہرہ بنایا، داڑھی رکھی ہوئی اے، مصطفیٰ دے رنگ وچ رنگے ہوئے نیں۔ ہن مدینے والیاں نوں پتہ نہیں، پہچان نہیں ہو رہی، پتہ نہیں لگدا پیا، سیان نہیں ہوندی، ونڈ نہیں ہوندی پئی بھئی انہاں چ غلام کیہڑا اے تے انہاں چ امام کیہڑا اے۔ تے فیر ابو بکر صدیق نے بغیر بولن توں سمجھایا، اے امام آ جے تے غلام آ جے۔ بس میں ایہی دسنا تینوں۔ تاجدار مدینہ دا کلمہ پڑھن والے، مکے توں مدینے تک دا سفر، اللہ دے نبی دے نال نال، مدینے دے تاجدار دے نال نال جناب حضرت ابو بکر صدیق سفر کردیاں ہویاں مقام قبا تے پہنچ جاندے نیں۔ تے مدینے دا تاجدار اک باغ دے سامنے بہہ جاندا اے۔ اوتھے اج وی دو تن منے رکھے ہوئے نیں۔ انہاں منیاں دا انہاں نشاندہی کیتی گئی۔ وڈے منے تے اللہ دا محبوب بیٹھا ہویا سی، ایہہ چھوٹی برجی تے حضرت ابو بکر صدیق بیٹھے ہوئے سن۔ مدینے والیاں نے ویکھیا اے، دوواں دیاں صورتاں وی اکو جیہاں، لباس وی اکو جیہا۔ ابو بکر نبی صدیق نبی پاک دے رنگ وچ رنگیا ہویا اے۔ ہن لوکی پریشان، اک دوجے نوں پچھدے نیں، بھئی انہاں وچوں امام کیہڑا تے انہاں وچوں غلام کیہڑا اے؟ ابو بکر صدیق اٹھے نیں، اپنے سر دی چادر اتاری اے، اٹھ کے مصطفیٰ دے سر تے کھلو کے، مصطفیٰ دے سر اتے ابو بکر نے انج چادر دی چھاں کر دتی اے۔ لوکاں نوں دسنا نہیں پیا، لوکی آپ ہی سمجھ جاندے نیں بھئی جیہڑا چھاں کردا پیا اے، ایہہ غلام اے، جیندے اتے چھاں ہوندی پئی اے، ایہہ نبیاں دا امام اے۔ جیندے اتے چھاں ہوندی پئی اے، نبیاں دا امام اے۔ نمازیں پڑھی جا، اذانیں دیے جا، نمازیں اسی کی، اذانیں اسی کی، جسے پنجتن کا گھرانہ۔ کیہڑا کیہڑا مدینے جانا چاہندا اے؟ شناختی کارڈ آ گیا، فیر پاسپورٹ ہی لگ جاوے۔ اچی آکھو سبحان اللہ۔ حجابت کا سہرا، عنایت کا جوڑا، دلہن بن کے نکلی دعائے محمد، کہاں میں کہاں وہ، مدینے کی گلیاں، یہ قسمت نہیں ہے تو پھر اور کیا ہے؟ جہاں روضۂ پاک۔ ایہہ شعر انہاں بندیاں نوں میں ڈیڈیکیٹ کرنا اے جنہاں مدینہ ویکھیا، ہتھ چکو ہاں۔ جنہاں کرماں والیاں نوں مدینہ ویکھنا نصیب ہویا۔ اوہ چک لو، کچھ وی نہیں ہوندا، خورے فیر دوبارہ حاضری نصیب ہو جائے۔ ایہہ تہاڈی نظر اے، تہاڈی نظر۔ بھائی افضل صاحب، توں اج پچھے ہی بیٹھا رہ گیا کہ کیتی ہوئی خدمت کیتی اے؟ بولو سبحان اللہ۔ ایہہ میرے نمازی نیں پیارے نال۔ آخری شعر بس ایہدے تے بس اجازت، ختم۔ جہاں روضۂ پاک رسول خدا ہے، جنت نہیں ہے تو پھر اور کیا؟ حدیث تے پڑھ دئیے، أنا روضة من رياض۔ الجنۃ۔ او میرے گھر توں لے کے تے میرے منبر تک سبز قالین جتھے وچھیا ہویا اے، ریاض الجنۃ جے۔ اوئے اس لوٹے شاہ نوں، کالیاں نوں، کالیاں کپڑیاں پان والیاں نوں جواب دیا کرو۔ انہاں نوں دسیا کرو، تسی آہندے جے عائشہ فی النار، ابو بکر فی النار، توبہ لکھ واری۔ آہندے نیں ابو بکر جہنمی اے، عائشہ جہنمی اے۔ او ظالما، زمانے دیا بولی کتیا، جنہوں مصطفیٰ نال اپنے جنت وچ سوائی بیٹھا اے، توں کیویں انکار کر سکنا اے؟ یار دنیا تے وی نال رکھیا، یار نے مزار وچ وی نال رکھیا، حشر وچ وی نال رکھے گا، جنت وچ وی نال رکھے گا۔ جہاں روضۂ پاک رسول خدا ہے، وہ جنت نہیں ہے تو پھر۔ وما علی الا البلاغ المبین۔ ساڈے اج دے مہمان شخصیت بدوکی دی سرزمین توں قاری حضرت علامہ مولانا خلیل احمد نوری صاحب، بڑا ہی محققانہ، بڑا ہی عالمانہ، وجدانہ، پیارا بیان فرماندے نیں۔ محبت نال، توجہ نال، کوئی ہالی زیادہ ٹائم نہیں ہویا۔ اس توں بعد انعامات وی تہاڈے اندر تقسیم کیتے جان گے۔ لنگر شریف دا ماشاءاللہ بڑا کھلا تے وسیع انتظام ہے۔ ذرا جاگ کے محبت نال سنیاں والی سبحان اللہ آکھ کے تے نعرے دا جواب دے کے تے قاری صاحب دا استقبال کرو۔ نعرے سارے لگ گئے، اک نعرہ بڑا گھٹ لگا جن دی اس وقت دی ضرورت ہے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ بس لبیک لبیک دی گونج وچ میں قاری صاحب نوں مائیک حوالے کر دینا۔ حضرت علامہ مولانا قاری خلیل احمد نوری صاحب تشریف لے کے آندے۔ لبیک لبیک یا رسول اللہ، لبیک لبیک۔ ہتھ نہیں چکے، لبیک۔